کربل نو وسا چھڈیا کربل دے امیراں نے کربل نو وسا چھڈیا کربل دے امیراں نے اسلام بچا چھڈیا زینب دے امیراں نے۔ جدو میرے امام نکلے نا مدینہ شریف تو مکہ گئے نے، این حج دے ایام جدو قریب آ گئے تو میرے امام نے مکہ چو نکلن دا فیصلہ فرمایا۔ بہت سارے عظیم اور جلیل القدر حضرات نے امام پاک نو روکن دی کوشش کیتی ہے، سعی کیتی ہے کہ امام الکوفی لا یوفی، کوفے والے وفادار نہ جایا جائے۔ میرے امام نے فرمایا مینو نانا جان خواب وچ ملے نے، انہاں ایک کام دا حکم دیتا ہے میں توڑ چاڑ کے پیچھے آنا ہے۔ عزیزان من میرے امام نکلے نے، ایک بندہ ملیا جڑا کوفے تو آ رہا ہے، کہندہ امام کوفے نہ جاؤ۔ آپ فرماندے نے خیر ہوئے، پندے سرکار میں مسلم بن عقیل دی لاش کٹے ہوئے سار والی کوفے دے دروازے تے لٹکی ہوئی ویکھیے۔ واڈا کزن ہے پترے رے مسلم بن عقیل، عقیل برادر حضرت علی بن ابی طالب، میں او دی لاش کوفے دے دروازے کے لٹکی ویکھیے، خطرہ ہے نہ جاؤ۔ میرے امام کوفے والیاں دے دل تواڈے نال نے، تلواراں گورنمنٹ نال نے، دل تواڈے نال نے تے تلواراں گورنمنٹ نال نے۔ آپ کوفے نہ جاؤ، میں تواڈے کزن دی لاش اتے دروازے تے لٹکی ویکھیے، وزن کریا جے۔ عزیزان من میرے امام فرماندے نے کوفے تو آن والیا سار کٹیا ہویا تے ویکھیا ہی، چکیا ہویا تے نہیں ویکھیا۔ پیارے عزیزو میرے حسین چل دے رہے نے، تو آپ نو خبر ملی ہے کہ مسلم بن عقیل شہید ہو گئے، مسلم دیاں شہزادیاں نال آئیاں جڑیاں اس واسطے ٹریاں آئیاں سی بابا جان نو ملنا ہے۔ میرے امام قافلے وچ انہاں چھوٹیاں چھوٹیاں شہزادیاں کول گئے نے، جدو سر تے ہاتھ رکھیا ہے ادو اکھاں چوں اتھرو آئے نے۔ دیاں پوچھ دیاں نے چچا جی انج لگدا ہے جویں اسی یتیم ہو گئیاں۔ میرے امام نے فرمایا بیٹا اجے حسین زندہ ہے، تہاڈا باپ حسین ہے۔ حضرات محترم میرے امام دا قافلہ چلدا چلدا پہلی باری جدو کوفے تو بعد نکلیا ہے تو جو پہلا آفیسر یزید کی فوج دا امام پاک نو ملیا ہے او دا نام ہورے، جس نے امام پاک نو روک لیا ہے اور ادب نال عرض کیتی ہے سرکار مینوں حکومت دا آرڈر ہے تہانوں کوفے نہیں جان دینا، زیادہ تسی کوفے نہیں جا سکتے، اپنا راستہ بدل لو۔ امام نے راستہ بدل لیا مگر اے مڑ بھی نال نال ریا نگرانی دے طور تے حضرت ہور۔ جدو قافلہ چلدا چلدا 2 محرم نو اوتھے پہنچیا نا جتھے صرف صحرا ہے، ساری رات سواریاں چلیاں، جدو صبح ہوئی تے اس سے صحرا دے اندر موجود سن۔ تو میرے امام نے فرمایا اس جگہ دا نام کی؟ تو ایک صحابی گیا امام پاک دا، صحابی ساتھی نے بھی کہندے ہیں، وہ آئے تے کہندے جی حضرت اس جگہ نو ارض طف کہندے ہیں۔ آپ فرماندے اچھا پتہ کرو کوئی یہ دا ہور نام۔ تو ایک بندہ پھر گیا تو اسے کہ جی اس بندے اس جگہ نو دشت نینوا کہندے ہیں۔ امام پھر خاموش ہو گئے تو فرمایا پھر پتہ کرو کوئی یہ دا ہور نہ ہے۔ تو پھر دوبارہ تیسری مرتبہ جدو بندہ آیا نا واپس تو اسے کہا جی کچھ لوگ 10 دن کے ان پرانے زمانے وچ کربلا آگے سا۔ میرے امام نے فرمایا سواریاں تو پلان تھلے اتار لو، خیمے لگا لو، اے ساڈی مقتل گاہ ہے،
یو تھائیں جتھے مارکہ کرب و بلا بپا ہوئے گا. حضرات دی وقار اتھے جملہ بولاں گا کہ کربل نو وسا چھڑیا کربل دے امیرانے کربل نو وسا چھڑیا کربل دے امیرانے اسلام بچا چھڑیا زینب دے امیرانے اسلام بچا چھڑیا زینب دے امیرانے. حضرات دی وقات 3 4 5 تے 6 گزریے 7 نو میرے امام دا پانی بند ہویا ہے. جدو 8 تے 9 گزریے پہلا حملہ لشکر یزید نے 9 محرم نو کیتا ہے. میرے امام نے فرمایا عباس انہاں کولوں مہلت لو 1 دن. سانو آج رات دی مہلت دیو. انہاں کہا ٹھیک ہے مہلت تے کافر بھی 1 دن دی منگن تے سی دے چھڑنے ہاں تسی تے مڑ بھی کلمہ پڑھن والے ہو. مہلت مل گئی. مہلت امام نے کیوں لئی؟ جدو رات ہوئی نا بڑی مشہور روایت ہے میرے امام نے اپنے خیمے وچ ساریاں یاراں نوں بلایا. ساریاں نوں بلا کے میرے امام نے یاراں دا امتحان لیا ہے. کچا نال نہ رہے. فرمایا آ جاؤ بھی جدو سارے آ گئے نا تو آپ نے فرمایا جڑے سامنے والے نے تو نہیں جان دے من جان دے انہاں دی دشمنی میرے نال ہے وہ بیعت میرے تو منگ رہے نے انہاں دا میرے نال تعلق ہے تو جو بھی ہے تانوں جان دے ہی نہیں. رات دی تاریکی ہے کوئی کسے نہیں پوچھے گا. اپنیاں سواریاں لبو پکڑو مہاراں تے نکل جاؤ. اور میں رینج نہیں دنیا دے سب تو وفادار ساتھیو حسین تو اڈے نال راضی. میں 25 سال بندیاں ہو گئے نے دسدا پیاں جڑا اوکھے ویلے چھڑ دے وے او سجن نہیں ہوندا. حسینیت دا کربلا وچوں ایک سبق ہے. آپ نے فرمایا اپنی سواریاں لو تے نکل جاؤ میں تواڈے نال راضی ہاں. وہ جڑے سامنے بیٹھے سانو حیران ہو گئے کہ اس ویلے جدوں دشمنا گھیریا ہے تے سید سانو آندے نے ٹر جاؤ اسی کیویں ٹر جائیے. ایک امام حسن دے غلام سن انہاں دا نام سی حضرت جون. وہ بہت بوڑھے سن. انہاں لو ویکھ کے تے امام حسین فرماندے کہ تسی بوڑھے ہو. بہت زیادہ بوڑھے سن کہ انہاں دی جڑیاں بھواں نا مورخ لکھ دین کہ او لٹک کے اکھاں تے آ گئیاں سن اتنے بوڑھے سن. کمر خمیدہ سی یعنی کمر وچ خام سی کانڈ ڈنگی ہو گئی سی بڑھاپے تو. امام نے فرمایا واپس چلے جاؤ. وہ تھوڑا جہا اٹھے تو خیمے تو باہر گئے ایک پٹی لئی اے اتاں چاہ کے اتنے پٹی بنی اے اتاں چاہ کے نا آکھاں کو اپنیاں پلکاں تو اتنے پٹی بن لئی. ہن تے بڑے بڑے بندے پٹی بنی بیٹھے نا آ جے پٹی. میرے امام دے اس غلام نے انج پٹی بنی حضرت جون نے تے کمر نال پٹکا بنیا ایک کپڑا کمر نال بنیا تے نیزے دی ٹیک لا کے تھوڑے جے سیدھے ہو گئے. یا فرماندے نے امام ہن ویکھو میں ایڈا بڈھا تے نہیں جڈا تسی سمجھے. جدو اے سامنے وے تے آپ فرماندے نے جون تسی میرے بھائی حسن دے غلام ہو انہاں نال تہاڈا بڑا وقت گزریا. آپ دا رنگ کالا سی حضرت جون. اور جدو پسینہ ہوندا سی تے ہر بندے دی اپنی انہاں دے پسینے چوں بو ہوندی سی. تے انہاں دے والد دا نام کسے نہیں سی پتا یعنی نسب مجہول سی. آپ عرض کر دینے مولا میں نے اس تو تے نو پیشاں کر دے پہ کہ میرا رنگ کالا ہے تے میرا نسب معلوم نہیں تے میرے پسینے چوں بو ہوندی ہے اس تو تے نو پیشاں پہ گل دے. واہ لاجپال حسین اپنے ہاتھ چاہے فرمایا یا اللہ عرض کی تھی یا اللہ قیامت والے دن ان ساڈے نام نال اٹھائیں
سید نے نا اینو ساڈے نسب وچ اٹھائیے ساڈے نال اٹھے جویں نانے فرمایا سی نا سلمان میری اہل بیت ہے فرمایا جون ساڈی اہل بیت ہے یا اللہ اندے پسینے نوں خوشبودار کر اس ویلے خوشبو آن لگ پئی یا اللہ دا رنگ سفید کر دے اس ویلے رنگ بھی تغیر آ گیا بدل گیا تے فرمایا لے جون راضی ہیں فرمایا سونیا میں تاں راضی ہاں جے نال رلائیں تے آپ فرماندے نے بابا جون تو بوڑھا پاؤں عرض کر دینے مولا گل تے انجیے میں سوچنا عمر دے کچھ تیاڑے رہ گئے نے اج توانوں چھڑ کے کلیاں چنگی گزار لواں گا پر جے حشر دے تیاڑے تواڈے بھائی جان نے پوچھیا جون میرا یار ہو کے میرے بھرانو کربلا وے کلا چھوڑ گیا ہے میں کی جواب دیا مولا من بھیجو نام میرے امام نے فرمایا اچھا آپ بہ جاؤ ایویں پھر سارے ساتھیاں نے اپنا اپنا نظرانہ عقیدت پیش کیتا تو میرے امام دے ساتھیاں چوں ساریاں نو خبر تھی کل شہید ہونا موت سامنے ویک بھی کسے سید الکانڈ نہیں کیتی آج الا المودۃ فی القربا ہر کوئی الا المودۃ فی القربا پڑھتا ہے الا المودۃ فی القربا دی عملی تفسیر ہے جو کربلا دے اندر مولا حسین دے سنگیاں جائے میرے امام نے حد کر دی فرمایا علی اکبر جی بابا فرمایا لائٹ بند کرو کیونکہ ویندیاں پہ انجان ہو رہا ہے تے انیرے وے جان ہو رہا ہے فرمایا لائٹ بند کر دیو لائٹ بند ہو گئی کچھ تھوڑی جی خیمے وچ لگا بھی ہلچل ہوئی ہے تھوڑی دیر بعد امام نے فرمایا جلاؤ جدو جلائی تو خیمے دا منظر بدلیا ہے کہ جیڑے دور سن تھوڑے ہور امام دے نیڑے ہو عزیزان من میرے ساتھیوں میرے عزیزوں میرے امام فرمانے جاؤ سنگیو آخری رات اپنی عبادت کر لو ریاضت کر لو جدو سارے سجن خیمے چو نکل گئے نے میرے امام فرماندے نے علی اکبر بیٹا میں نو کچھ دیر کلیاں چھوڑ بابا حکم ہوئے فرمایا کربلا دے میدان جا ذرا میدان دا جائزہ لے گیا تھوڑی دیر واسطے علی اکبر خیمے چو نکل گئے نے جدو تھوڑا جا پیر رات دا گزریا ہے واپس آئے نے میرے امام مسلح تے بیٹھے آئے پوچھتے نے بیٹا کی تکے آئی فرمانے نے بابا ایک منظر عجیب ڈٹھا ہے پردہ پوش خاتون کربلا دی ریت بہ کے نالے رون دے آئے نالے اپنی چادر نال کربلا دی ریت نو صاف پہ کر دے آئے بابا میں کئی باری پوچھے بی بی کون ہو جواب نہیں آیا پر میں حیبت تو قریب نہیں گیا واپس آ گیا میرے امام رو پہ میرے امام تو بیٹا پوچھتا ہے بابا روئے کیوں ہو فرمایا بیٹا علی اکبر ہو کوئی عام پردہ پوش نہیں میری ماں زہرا کربلا دی ریت پہ صاف کر دینے کہ میرے پتران نے زخمی ہو کے گرنا ہے کوئی کنکر میرے بچیانوں نہ چپ جائے عزیزان دی وقار میں صدقے جاؤں اپنے محبوب دی آل تو جڑا اماں نے قبر تے کھلوتے حسین نال عالم روحانیت چوادہ کیتا جدو تیر کھا کے گرے گا چھوڑی ماں دی ہوئے گی وعدہ پورا کرنا استے ماں کربلا آیا ایسا ماما تے پھر جنیاں میں ہون ماما ہی ہوں دیاں پر حسین دی ماں دے حوصلے تو قربان ہو جائے